السلام علیکم۔ اچھا، ایہہ نا بندیاں دے عمل جیہڑے ہوندے نیں، اوہ کجھ بندے ماتڑ ساتھی جیوندے وی مویاں برابر ہوندے نیں تے کجھ جیہڑے نیں عملاں دے سر تے موئے وی جیوندے ہوندے نیں۔ اوہ منوں نا اک ساڈا وڈکا ای اے، چاچا ای لگدا ساڈا، اللہ پاک نا معاف کرے، اوہنے گل سنائی اک آپ بیتی۔ اوہ گیا، پٹواریاں کولے بندے جاندے ہوندے ہن کم کران واسطے۔ تے اوہ گیا اوتھے، تے اوتھے کوئی دو مڑے آئے ماتڑ ساتھی۔ انہاں دا کوئی کم آ، وڈکا انہاں دا فوت ہو گیا تے اوہ کوئی معاملہ شاملہ انہاں نے کرانا آ سدھا پدھر۔ پٹواری صاحب نال گل کیتی، انہاں آکھیا، جی کم تے تہاڈا ہو جائے گا، باقی بابے ہوری کتھے نیں؟ انہاں آکھیا، بابے ہوری تے مر گئے نیں۔ اوہ کہن لگا، بابے ہوراں دے توں بغیر کم نہیں ہونا۔ اوہ خیر اوتھوں نا منہ وٹ کے نکلن لگے تے اوہ ساڈا چاچا کہندا، میں سندا پیا گل۔ اوہ تاں اٹھے جس ویلے، میں وی نال ای اٹھ کے نا انہاں دے باہر رل گیا۔ میں باہوں پھڑ لئے، میں کہیا، مڑیا اراں آؤ، بابا تہاڈے کول اے تے انجے نسے پھردے۔ انہاں آکھیا، نہیں چاچا، ساڈا بابا تے گیا مر، تے ہن بابا ساڈے کول کتھے؟ اوہنے آکھیا، جیب وچ ہتھ مارو۔ اوہ جیب وچ ہتھ مارے، اوہنے پیسے نکلے نیں کجھ۔ اوہنے آکھیا، ایہہ تے بابے دی گل اوہ پیا کردا۔ اسی جیہڑے بابے آں، اسی تے جیوندے وی موئے آں۔ ایہہ جیہڑا بابا اے، موئے آ وی جیوندا پیا۔ اس واسطے کجھ بندیاں دے کم تے کردار، اوہ آپوں مر وی جان نا، تے کردار یا کم زندہ رہندے۔ شاباش۔ تے کم بندے نوں انج دے کرنے چاہیدے نیں زندگی وچ، جیہڑا بندہ مر وی جائے نا، تے اوہدا کم جیہڑا بولے، اوہدا نام بولے، اوہ زندہ رہے۔